محرم دل دے حال دا رب یارو پتھرا چکیڑے پال دا سپ ٹھوئے ہور جو نے چیزاں موزیاں انہاں نو بھی رب یارو دیندا روزیاں نیگا وچ رکھ دا بے نیگا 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 وچ رکھ دا سب گورے کالے نو پیدا جن نے کیتا کالی کملی والے نو صلی اللہ علیہ وسلم. اور میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے میں تو گل سناؤں. حافظ محمد عبداللہ صاحب شیخ پوری رحمت اللہ علیہ نے نا قرآن پڑھنا میاں غلام صغیر صاحب ذرا دھیان کرنا جو وجدے ہی پڑھنا نا اللہ پاک نے فرمایا سن سن ذرا دھیان نال میرا رب سونا کہہ رہا ہے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجل فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فاذا نقر فی الناقور.